ہیرا تے پناہ۔ جی سر۔ او ایہہ دسو، ساڈے دشمناں دے کی حالات ہو رہے نیں؟ او دس نظامی ایہنوں توں، ہیریا، او بشیریا، او خمیریا، او تمیریا، او جیہڑا ساڈا دشمن اے، میں سنیا اوہنوں تھانے چوں رہائی ہو گئی اے۔ تے سنیا اوہنے سب توں پہلاں او ایتھے بن چ آنا اے تے سانوں نوانا اے۔ تے اس توں پہلاں سانوں نواوے، اپنے نوں چاہیدا اپنے مورچے سدھے پدھرے کر کے، پورا انتظام کر کے، اپنیاں رائفلاں بندوقاں اوہدے اگے دھر کے تے اوہنوں مارنا آپاں۔ او ہیرا تے پناہ، او سب توں پہلے ایہہ دسو، او میری بندوق کتھے وے؟ او تیری بندوق تے اپرلے کنجر کول۔ تے فیر اسی ایہہ کہنے آں کہ جیہڑی آئی فیر سر تے چک لاں گے، ویکھی جائے گی جیہڑی ہووے گی آندے۔ فیر اودھر ہو کے کھلو جا، اج لا لینے آں مورچے تے پتہ کر لینے آں کیہڑا ہیرا تے کیہڑا پنا اے۔ میرے لبے لگام۔ او جگیا، میں سنیا اپنے باغ تے کسے نے قبضہ کر لیا اے۔ او جے قبضہ کر لیا تے ہنے جا کے پچھ لینے آں نا۔ چل آ فیر چلیے۔ چلو وڈیا۔ اوئے، اسی ایہہ گل کرنے آں، ساڈے باغ توں قبضہ چک لو پراں۔ او جگیا تے بگیا۔ اوئے، سانوں باغ دا قبضہ کرن دی او پرانی رسم ای۔ تسی فیر ساڈا ناں ای نہیں سنیا۔ اوئے، اسی جگا تے بگا۔ اوئے، تہانوں اسی پیار نال آہنے آں بھئی ایہہ قبضہ چھڈ دیو۔ او جگیا تے بگیا، اسی ایہہ آکھنے آں کہ عزت نال ایتھوں مڑ جاؤ، خون خرابہ نہ ای ہووے تے چنگی گل اے۔ او بگیا، میدان جیہڑے گلاں نال نہیں جتی دے، ہمت نال جتی دے۔ جے تیرے چ ہمت ہے تے آ میدان دے وچ، تے ویکھ فیر تینوں دسدے، جیہدے چ ہمت ہوئی، اج اوہ ای ایہہ جگہ تے قبضہ کرے گا۔ او ہیریا تے پنیا، اج ایہناں نوں یاد کرا دیو کہ بندہ جے نہیں کھلوندا تے ایہناں نوں فیر پچھ لینے آں۔ اوئے آ جا اوئے۔ بس اوئے، بس۔ اوئے جے ماریا ایہناں نوں، آ جا اوئے۔ بچ اوئے، بچ۔ اوئے، بول، بول۔ جی آیاں نوں۔ او خیر ہوئی، میں سنیا تیری دشمناں نال لڑائی جھگڑا ہو گیا۔ اوئے آہو، اپنا۔ آ لڑائی جھگڑے چ کجھ نہیں پیا۔ او بلادریاں دے لڑائیاں جھگڑیاں چ بندہ مک جاندا، ٹٹ جاندا اے۔ پلے کوئی شے نہیں رہندی۔ زمیناں ایتھے پئیاں رہندیاں نیں، بندے مک جاندے نیں۔ ایہہ کی گل کیتی اے؟ جاگیردارا۔ او بہہ جا، بہہ جا۔ او نہیں اے۔ تیرے چ بہت غصہ اے۔ پر گل اودوں ای مکدی اے جدوں پیار تے مکائیے۔ جے پیار نہ کریے تے ویر ودھدے نہیں، مکدے نہیں نیں۔ او جگیا تے بگیا۔ جی سردار۔ آ دسو کیویں کرنی چاہیدی اے؟ ہاں جی۔ گل ایہہ وے، تہانوں پتہ اے، اوہنے آ کے سانوں چیلنج کیتا۔ تے مرد دی مچھ ہوندی اے تے سوانی دی گت ہوندی اے۔ مرد اوہ ہوندا اے جیہدا بچہ اگے روندا اے۔ او جگیا تے بگیا۔ چل۔ جی سردار۔ اسی اوہناں نوں نہ ویکھنا۔ اسی آپدے بھرا جاگیردار نوں ویکھنا، جیہنے ساڈا بڑا ای ساتھ دتا۔ تے سانوں اج ایہدی من لینی چاہیدی اے۔ پہلوان جی، آہ دشمن دا بچہ آیا جے، ایہدا کی سلوک کرنا اے؟ او بچہ دشمن دا ہووے تے بھاویں اپنا، او بچہ تاں سب دا ای سانجھا ہوندا اے، او جگیا۔ او ٹھیک اے پہلوان جی، اج تسی میریاں اکھاں کھول دتیاں نیں پہلوان جی۔ تے بس فیر اج میری اینی کو من کے، او میرے بھرا جاگیردار دی گل من کے سانوں اوہناں نال صلح ای کر لینی چاہیدی اے۔ او توں میری گل مننی اے نا، جے میرے کہنے چ نہ آئے تے میں تیرے نال ہوواں گا۔ جا جاگیردارا، اسی تیرے نال آں۔ وعلیکم السلام جاگیردارا۔ سناؤ، ٹھیک ٹھاک جے؟ ہاں جی، تسی اپنی دسو، تسی کیویں آئے او؟ اوئے، اسی ایویں کی جانا ہیگا یار، سنیا سی تہاڈا لڑائی جھگڑا جیہا ہویا اے۔ کی تکلیف؟ تے تہاڈے لئی آئے آں۔ ہاں جی۔ ایہہ کی گل بات ہوئی اے تہاڈی؟ ہاں جی۔ ریاض علی، گل ایہہ بھئی ساڈے باغ تے اوہناں نے ناجائز قبضہ کر لیا سی تے اسی اوہناں نوں جا کے منت ترلا کیتا اے بھراواں طور، اوہناں نے ساڈی منی نہیں، ساڈا اس گل توں جھگڑا ہویا اے۔ میں تاں ایہہ گل کراں گا کہ لڑائیاں چ کجھ نہیں پیا۔ بندے مک جاندے نیں، زمیناں پئیاں رہندیاں نیں۔ تے میں تاں تہانوں ایہہ مت کراؤنا۔ او نہیں او چودھری۔ او نہیں، او نہیں۔ اج اوہناں دی شامت تے۔ او تساں اوہنوں نہیں ویکھنا، تساں مینوں ویکھنا۔ کی کردا اے؟ تساں اوہناں نوں نہیں ویکھنا، تساں مینوں ویکھنا اے۔ جے تاں میری مندے ہو تے ٹھیک اے، نہیں تے تسی آپدی جگہ، اوہ اپنی جگہ، میں کی کہہ سکدا؟ او چلو، جے تسی آ گئے، صلح دار بندے آ گئے وچ، تے تہاڈی ساڈی صلح کرا۔ اسیں تیری منی جگیردار۔ آ جاؤ۔ او نہیں، او نہیں، او نہیں، او میں لے کے آیا۔ او یار۔ او جگیردارا۔ ہاں بھراوا۔ او اسیں تیرے کہن تے اپنے دشمناں نوں برداشت کیتا۔ نہیں تے ایہناں دے ایتھوں اج لاشاں ہی جانیاں سن اوئے۔ نہیں، نہیں، جپھیاں پاؤ۔ او جپھی تے اسیں رن نوں پانے آں، مرداں نال تے اسیں ہتھ چ ہتھ پانے آں اوئے۔ او نہیں۔ او جگیردارا، ایہناں نوں مت کرا، نہیں تے فیر ہور گل ودھ جانی۔ نہیں، او نہیں صاحب۔ اوئے۔ ہائے نس نا اوئے۔ آ جا۔ اسیں تیرے سجن آں۔ چلو۔ نس نا اوئے۔ ایسے خوشی دے وچ کوئی اج جشن ہو جاوے وڈا ہی اے۔ ٹن ٹن ٹن۔ ایدھر باہر بہہ۔ اوئے۔ بند کر اوئے گانا مراسیا۔ تہاڈے نال تاں مڑ ساڈا صاحب ہی چنگا گانا گا لیندا۔ نہیں بندے نے ڈھولکیاں تے چمٹے۔ اوئے ساڈے مراسیا۔ او باہواں پھڑیاں، باہواں پھڑیاں، منتاں میں کیتیاں، جان دے گلاں مٹھیاں وچ تے بڑے دل بڑے۔ او یار کہہ دے اپنی بھابی نوں ساڈے نال نہ لڑیا کرے، ساڈے نال نہ لڑیا کرے۔ او باہواں پھڑیاں، باہواں پھڑیاں، منتاں میں کیتیاں، جان دے گلاں مٹھیاں وچ تے بڑے دل بڑے۔ او یار کہہ دے اپنی بھابی نوں ساڈے نال نہ لڑیا کرے، ہائے۔ ساڈے نال نہ لڑیا کرے۔ تیرے تنگیاں، تیرے تنگیاں تے ڈالو منجیاں تے بستر کون کرے؟ او یار کہہ دے اپنی بھابی نوں ساڈے نال نہ لڑیا کرے، ہائے، ساڈے نال نہ لڑیا کرے۔ تیرے تنگیاں، تیرے تنگیاں تے ڈالو منجیاں تے بستر کون کرے؟ او یار کہہ دے اپنی بھابی نوں ساڈے نال نہ لڑیا کرے، ہائے، ساڈے نال نہ لڑیا کرے۔ ایہو ول پا کے پیکیاں تے جان دا، ایہو ول پا کے پیکیاں تے جان دا۔ اسیں مرنے آں، اسیں مرنے آں، تیری ایہہ جوانی، جوانی مستانی تے جیہڑی تیری۔ او یار کہہ دے اپنی بھابی نوں تے ساڈے نال نہ لڑیا کرے، ساڈے نال نہ لڑیا کرے۔ او باہواں پھڑیاں، باہواں پھڑیاں، منتاں میں کیتیاں، جان دے گلاں مٹھیاں، کیتے بڑے ترلے بڑے۔ او یار کہہ دے اپنی بھابی نوں تے ساڈے نال نہ لڑیا کرے، ہائے وے ساڈے نال نہ لڑیا کرے۔ او باہواں پھڑیاں، باہواں پھڑیاں، تاں میں کیتیاں، جان دے گلاں مٹھیاں وے، کیتے بڑے ترلے بڑے۔ او یار کہہ دے اپنی بھابی نوں تے ساڈے نال نہ لڑیا کرے، ہائے وے ساڈے نال نہ لڑیا کرے۔ ایہو ول پا کے پیکیاں تے جان دا، ایہو ول پا کے سوہریاں تے آن دا۔ اسیں مرنے آں، اوئے اسیں مرنے آں، تیری ایہہ جوانی، جوانی مستانی تے جیہڑی کردی نخرے بڑے۔ او یار کہہ دے اپنی بھابی نوں تے ساڈے نال نہ لڑیا کرے، ہائے ساڈے نال نہ لڑیا کرے۔ او باہواں پھڑیاں، باہواں پھڑیاں، منتاں میں کیتیاں، جان دے گلاں مٹھیاں وے، کیتے بڑے ترلے بڑے۔ او یار کہہ دے اپنی بھابی نوں تے ساڈے نال نہ لڑیا کرے، ساڈے نال نہ لڑیا کرے، ساڈے نال نہ لڑیا کرے۔ اسیں مرنے آں، اسیں مرنے آں، تیری جوانی، جوانی مستانی تے۔